علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ لگتا ہے ناراض ہو اجے بھی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ بہت خوشی کی بات ہے، محترم حافظ وقاص صاحب حفظہ اللہ تعالی اور قاری ابو سفیان صاحب حفظہ اللہ نے بڑی پیاری محفل سجائی ہے۔ اللہ تہاڈا ذوق شوق قبول فرمائے تے ذرا اے قریب تشریف لے آؤ۔ اے ماشاءاللہ سجے کھبے والا محلہ جڑا نا ایتھے نیڑے آ جاؤ، بزرگ بیٹھے رہن، باقی جڑے بچے جوان اگے آ جاؤ، اے باہر بھی جننے کو جوان بیٹھے نے سارے اندر تشریف لے آؤ۔ قاری صاحب نے بھی دعا کی ہے تے میں بھی دعا کر رہا ہاں، جڑا اندر آ جائے اللہ دی رضا واسطے اللہ انہوں اس سال بیت اللہ دی زیارت نصیب فرمائے، محبت نہ کہو آمین۔ میں اپنے صدر محترم بھی دل دیاں تھا گہرائیاں نال اہلا وسہلا مرحبا کہنا۔ اللہ پاک دے کولوں دعا ہے اللہ رانا ظفر اقبال صاحب انہاں نوں صحت ایمان عافیت والی لمبی زندگی عطا فرمائے، اور اللہ پاک انہاں دیاں تمام پریشانیاں نوں سکھاں دے اندر تبدیل فرمائے، کہو آمین۔ علماء واسطے دعا کریا کرو، محبت نہ کہو آمین۔ حمد باری تعالی پیش کروں گا، یقیناً تہاڈا ایمان تازہ ہوئے گا، انشاءاللہ تہاڈے ذوق اور شوق دے نال نال اگے بڑھاندا جاواں گا۔ اللہ دے کولوں دعا ہے اللہ اج دی محفل اج دا پروگرام ساڈے واسطے ذریعہ نجات بنائے، محبت نال ایک دفعہ کہہ دیو آمین۔ وہ دے تو شکر اس کا، وہ دے تو شکر ہے اس کا، وہ دے تو شکر ہے اس کا، نہ دے تو ملال نہیں۔ وہ دے تو شکر ہے اس کا، رب عطا کر دے تو شکر ہے اس کا، نہ دے تو ملال نہیں۔ وہ دے تو شکر ہے اس کا، نہ دے تو ملال نہیں۔ میرے رب کے فیصلے کمال ہیں، میرے رب کے فیصلے، میرے رب کے فیصلے کمال ہیں۔ ان فیصلوں پر کوئی سوال نہیں۔ محبت نہ کہو سبحان اللہ۔ بگڑے سارے کم بناوندا اللہ اے، بگڑے سارے کم بناوندا اللہ اے، ساریاں دی گل بناوندا اللہ اے، ساریاں دی گل بناوندا اللہ اے۔ اینا جتھے پہلے آواز سی اتھے رکھ دیو، اللہ تانوں جزائے خیر دے۔ بگڑے سارے کم بناوندا اللہ اے، ساریاں دی گل بناوندا اللہ اے، ساریاں دی گل بناوندا اللہ اے، ماڑیاں دی گل بناوندا اللہ اے۔ عقل منداں نے پڑھیا قرآن حدیثاں نوں، عقل منداں نے پڑھیا قرآن حدیثاں نوں، بے عقلاں نوں عقل سکھاندا اللہ اے، ساریاں دی گل بناوندا اللہ اے، ساریاں دی گل بناوندا اللہ اے۔ اور اللہ فرماندے نے، او میرے بندے، او میرے پیارے بندے، مینوں یاد تو کر، مینوں یاد تو کر، میں تینوں یاد کراں، مینوں یاد تو کر، مینوں یاد تو کر، میں تینوں یاد کراں۔ وچ قرآن دے فرماندا اللہ اے،
جڈا وڈا جملہ انی سبحان اللہ کوئی نہیں ہے دوویں ہاتھ چک کے کہو سبحان اللہ جنوں جنوں اللہ نال پیار ہے دوویں ہاتھ چک کے کہو سبحان اللہ بگڑے سارے کم بناوندا اللہ سارے دی گل بناوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ اور بہت بڑا جملہ پڑھن لگے آواں جملہ ختم ہوئے شعر ختم ہوئے محبت نال دوویں ہاتھ چک کے پھر کہہ دینا سبحان اللہ پتھر دے وچ کیڑیاں نو کوئی فکر نہیں پتھر دے وچ کیڑیاں نو کوئی فکر نہیں کیونکہ تھاں تھاں رزق پہنچاوندا اللہ ساریاں دی گل بناوندا اللہ کالا پتھر ہوندے تے دے اندر اندھیرے دے اندر کالا کیڑا چل رہا ہوندے جدا سانو پتہ بھی کوئی نہیں لگدا تے کائنات دا رب نو رزق پہنچا دیندے پتھر دے وچ کیڑیاں نو کوئی فکر نہیں کیونکہ تھاں تھاں رزق پہنچاوندا اللہ ساریاں دی گل بناوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ اگر کوئی میرا ویر بھائی پریشان ہے رات دا آخری پیر ہوئے اٹھ جایا کرے آکھیا کرے مالکا میں بڑا گناہگار ہاں اللہ جے تو میں نو معاف نہ کیتا تے میں ذلیل ہو جاواں گا اللہ سونیا جے میری پریشانی حل نہ کیتی تے میں ذلیل ہو جاواں گا اور رب کائنات تیریاں پریشانیاں ختم کر دین گے بگڑے سارے کم بناوندا اللہ ساریاں دی گل بناوندا اللہ ساریاں دی گل بناوندا اللہ اور نبی پاک دی شان پاک تے محبت بھرا کلام پیش کرا اے تواڈے کول ڈبہ کھول دیاں 2024 ماڈل پتہ نہیں تساں پہلے سنیا کہ کوئی نہ ایک مرتبہ ایڈوانس سجا چک کے کہہ دیو سبحان اللہ ایک مرتبہ پھر کہہ دیو سبحان اللہ آج جنت درخت پہ لگ دینے ایک باری پھر کہہ دیو سبحان اللہ نہ دن نہ مہینے تے نہ دن نہ مہینے تے نہ سال تے مکڑی نہ دن نہ مہینے تے نہ سال تے مکڑی گل حشر نو امی عائشہ دے سر تاج تے مکڑی گل حشر نو زہرا دے بابا جان تے مکڑی گل حشر نو حسنین دے نانا جان تے مکڑی نہ دن نہ مہینے تے نہ سال تے مکڑی گل حشر نو امی عائشہ دے سر تاج تے مکڑی نہ حنفی تے نہ شافی تے نہ حنفی تے نہ شافی تے نہ حنبلی تے نہ مالکی تے گل عملہ دی امی عائشہ گل عملہ دی امی عائشہ دے سر تاج تے مکڑی جنہ بڑا جملہ انہیں سبحان اللہ کوئی نہیں ہے محبت نہ کو سبحان اللہ
گل عملاں دی امی عائشہ دے سرتاج تے مکنی ہے، گل عملاں دی حسنین دے نانا جان تے مکنی ہے، نا دن نہ مہینے تے نا سال تے مکنی ہے، گل حشر نو امی عائشہ باں جس نے پھڑائی ہے، سرکار دو عالم نو ہاتھ جس نے پھڑایا ہے، سرکار دو عالم نو او کہندا پھرے سب نو، او کہندا پھرے سب نو، اس سونی ذات تے مکنی ہے، بیدار ہو کے کہو سبحان اللہ، نا دن نہ مہینے تے نا سال تے مکنی ہے، گل حشر نو امی عائشہ دے سرتاج تے مکنی ہے، کنڈ کرنا صحابہ نو، کنڈ کرنا صحابہ نو، مکھ پھیرنا آل تو، گل نبی دی محبت دی، گل نبی دی محبت دی، اصحاب تے مکنی ہے، گل نبی دی محبت دی، اصحاب تے مکنی ہے، نا دن نہ مہینے تے نا سال تے مکنی ہے، اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے، نا دن نہ مہینے تے نا سال تے مکنی ہے، نا دن نہ مہینے تے نا سال تے مکنی ہے، گل حشر نو امی عائشہ دے سرتاج تے مکنی ہے۔ اور ماشاءاللہ حج دے دن قریب نے، بیت اللہ دی شان پاک ایک فرمائشی کلام پڑھاں گا، علماء آگے تے تواڈی جان چھڑ دیاں گا، اگر نہ آئے تے تواڈی جان میں کوئی نہیں جے چھڑنی، محبت نہ کو سبحان اللہ۔ انشاءاللہ میں دعا کرتے جانا ہے تے تساں آمین کہتے آ جانا ہے، جیڑے دل وچ رکھ دینے، جیڑے دل وچ رکھ دینے، ارمان مدینے دے بن جان کدی نہ کدی، مہمان مدینے دے۔ اللہ سانو سارے نو بیت اللہ دی حاضری نصیب فرمائے، اللہ ساڑھے رانا صاحب نو اسے سال حج نصیب فرمائے، اے تسی جننے سارے آئے اللہ تو انہوں سارے نو بیت اللہ دی حاضری نصیب فرمائے، جیڑے دل اللہ میں نو بھی مکہ مدینے لے جائے، میری باری نہیں جے بول دے محبت کو آمین، جیڑے دل وچ رکھ دینے، ارمان مدینے دے بن جان کدی نہ کدی، مہمان مدینے دے۔ اور میں سنیا مدینے دے جدو پہلی نظر پہندی، جملہ ختم ہوئے تڑپ کے سجا چوکے سبحان اللہ کہہ دیا جے۔ اور میں سنیا مدینے دے جدو پہلی نظر پہندی، دل کر دے دل کر دے دل کر دے ہو جائیے قربان مدینے تے، جدا جدا قربان ہو جانو دل کر دے، دومیا چکے کہہ دیو سبحان اللہ۔ اچھا جڑی سبحان اللہ کہندے پیجے نا، یہ تو انہوں آپ نو فائدہ ہو رہے ہیں ماشاءاللہ، جنت درخت پہ لگ دے نے، اللہ نے تو آڑے منہ مٹھے کرنے نے انشاءاللہ، جیڑے دل وچ رکھ دینے
ارمان مدینے دے بن جاند کدی نہ کدی مہمان مدینے دے اور میں سنیا مدینے دے جدو پہلی نظر پیندی دل کر دے ہو جائے قربان مدینے تے بن جاند کدی نہ کدی مہمان مدینے دے اور میں ایک دعا کرن لگیا وہاں سارے بہناں بھائیاں واسطے بزرگاں دوستاں واسطے جنیاں بھی بہناں ماما آئیاں نے جنہیں بھی دوست باب آئے نے سب واسطے دعا کرن لگیا وہاں آمین تسا محبت دنال کہنا ہے آمین جنی اچھی ہوئے گی آمین جنی خلوص والی ہوئے گی اللہ انہی جلدی بلا لین گے اللہ تیرا فضل ہو جائے ہر سال جکار دے میں ان ساریاں لوگاں لئی ان ساریاں ویراں لئی ان ساریاں بہناں لئی سامان مدینے دے ماشاءاللہ جیڑے دل وچ رکھ دینے اینا جلدی جانا جے ماشاءاللہ جے تھاپی دے کے گئے نا اینا چھتی ٹور جانا ہے جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جاند کدی نہ کدی مہمان مدینے دے اہلا مسالہ مرحبا میری جماعت دے اہلا مسہلا مرحبا دعا فرماؤ اللہ شیخ محترم دی زندگی چھ برکت پائے ماشاءاللہ یاسر محمود صاحب یعنی اللہ آنا قبول فرمائے دعا فرماؤ علماء واسطے دعا کریا کرو اللہ عبد محمود اکاڑوی صاحب کو صحت والی ایمان والی عافیت والی لمبی زندگی عطا فرمائے محبت نہ کہو آمین اور مولویاں واسطے دعا کریا کرو اللہ تیرا فضل ہو جائے آخری شعر میں تو جان چھڑن لگیا میں انشاءاللہ شیخ صاحب دے والے کر دینا ہے اللہ تیرا فضل ہو جائے ہر سال جے کر دے میں اللہ تیرا تسی بھی جانا ہے اللہ تیرا فضل ہو جائے ہر سال جے کر دے میں ان سارے لوگاں لئی ان سارے ویران لئی ان پیارے شیخان لئی ان پیارے ویران لئی سامان مدینے دے بن جاند کدی نہ کدی مہمان مدینے دے جڑ دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جاند کدی نہ کدی مہمان مدینے دے جڑ دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جاند کدی نہ کدی مہمان مدینے دے کوئی فرمائش ہے ماشاءاللہ اے دو شعر امی عائشہ نو سلام آیا فرمائش آگئی ہے ذرا پوری کر دئیے فرمائش پوری جے تو آڑی اجازت ہوئے تے محبت نہ کو سبحان اللہ حسنین دی نانی نو حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا امی عائشہ دی شان اندر لوگو رب دا قرآن آیا حسنین دی نانی نو شیخ صاحب نے مسجد آگے نا تو آڑے والے کر دینا بس حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا امی عائشہ دی شان اندر لوگو رب دا قرآن آیا حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا امی عائشہ دی شان اندر
لوگو رب دا قرآن آیا دو جگ وچ پیار بتا دو جگ وچ پیار بتا تسی کدے نال کر دے ہو سونے آقا دے ہونٹھاں تے سونے آقا دے ہونٹھاں تے امی عائشہ دا نام آیا سونے آقا دے ہونٹھاں تے امی عائشہ دا نام آیا حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا امی عائشہ دی شان اندر لوگو رب دا قرآن آیا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ولولا اذ سمعتموه قلتم ما يكون لنا أن نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم السلام عليكم ورحمة الله